چل، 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 چل۔ سلام کرو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ رافع سلام کر رہے ہیں سب کو۔ رافع کے لیے فوراً لائک ہو جانا چاہیے بھئی، فوری فوری لائک کر دیں۔ کہاں جا رہے ہیں رافع؟ برکت۔ برکت جا رہے ہیں۔ کیا لینا ہے رافع نے وہاں سے؟ پتہ نہیں ابھی، وہاں جا کے دیکھیں گے۔ چلو بھئی ٹھیک ہے، چلو بھئی، چلو بھئی، جا رہے آں اسی برکت۔ اج بہت دن توں بعد میں رافع برکت تے رخت تے سفر تے اسی روانہ ہو رہے آں، کیونکہ موسم ایسا رہیا، وچ ٹھنڈ اور اینا بارش اور وچ کدی رافع بزی، کدی اس طرح کہ اسی برکت جا ہی نہیں سکے۔ تے اج بہت دن توں بعد اسی دونوں نے روانگی پھڑی اے تے ہن پئیاں پئیاں چل رہے آں۔ سنی ڈے the فائدہ چکیا اے۔ ایہہ دیکھو درخت کنے، بوٹے کنے پیارے پئے لگدے نیں۔ ایہہ اینا حسین لگدا اے پورا۔ دیکھو رافع چلدا جا رہیا اے۔ ایہہ گھر والیاں نے اپنے گھر توں باہر لائے نیں۔ کنا پیارا پیا لگدا اے نا، ہے نا رافع؟ رافع چلن والے۔ بہت اچھا لگ رہا ہے رافع، مجھے تو بہت اچھا لگ رہا ہے۔ نو، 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 نو۔ ہاتھ سے گندی ہے، گندی چیزوں کو ہاتھ نہیں لگاتے ہیں۔ رافع، چلو۔ چل کو۔ رافع، گانا آتا ہے کوئی؟ نہیں۔ سنا دو یار۔ نہیں آتا۔ نہیں آتا؟ نہیں۔ او کالی عینک نہ پایا کر، توں تاں پہلاں ای سوہنی آں۔ کالی عینک نہ پایا کر، توں تاں پہلاں ای سوہنی آں۔ او تیریاں اکھاں او ویکھن لکھاں، او تیریاں اکھاں ویکھن لکھاں، اکھاں کیوں لکانی آں؟ کالی عینک نہ لایا کر، توں تاں پہلاں ای سوہنی آں۔ اج موسم بہت ہی زبردست اے، اینا مزیدار موسم ہویا نا کہ بس دل کردا اے ٹردے جاؤ، ٹردے جاؤ، ٹردے جاؤ۔ بھئی جاندے جاندے سانوں بڑی زبردست گاڑی نظر آ گئی ہے۔ یہ ایوری ڈے ہمیں ملتا ہے۔ ہیں، ایوری ڈے ملتا ہے؟ میں تو کافی دن کے بعد آئی ہوں نا، تو مجھے تو اتنی بڑی گاڑی۔ اس میں کتنی سیٹس ہوتی ہیں رافع؟ زیادہ ہیں؟ واہ بھئی واہ، زبردست۔ اوہ کتنی بڑی گاڑی، اوئے ہوئے، اتھوں شروع ہووے تے اوتھے تک ختم ہی نہیں ہوندی ہے۔ سنی ڈے، سنی ڈے، سن دیکھ لو بھئی، بڑیاں اج چمکاں پیا ماردا وے۔ تے اسی اج کرن لگے آں گراس کٹنگ، کیونکہ اکتوبر وچ ہی گراس کٹنگ ہونی اے، نومبر وچ فیر گراس کٹنگ ختم ہو جائے گی اور اوہ آ کے لے کے جانا وی بس چھڈ دین گے۔ اکتوبر دے اینڈ تک آنی اے گاڑی اور اسی کٹنگ کرنی اے۔ اس توں بعد فیر گراس جیہڑی اے اوہ اینی ودھے گی نہیں، کیونکہ سردی دی وجہ دے نال فیر اینا ودھدا نہیں، دھپ ختم ہو جاندی اے، گراس بڑھدی نہیں۔ تے فیر بس جیہڑا نا، میرا خیال مارچ وچ جا کے دوبارہ فیر کٹنگ شروع ہوئے گی۔ تے ایہہ بس آخری دو دفعہ دی رہ گئی اے تے اک دفعہ اسی اج کرن لگے آں، دھپ نکل آئی اے تے گراس کٹنگ شروع ہون لگی اے۔ Because یہ پیپل رینٹ کرتے ہیں۔ رینٹ کرتے ہیں؟ Yeah, یہ دیکھو۔ اچھا، اچھا۔ ریممبر جب ہم ادھر گئے تھے فوڈ فیسٹیول؟ ہاں۔ وہ والا نہیں، ہم جو بلیک برن روورز پہ ہوا ہے۔ اچھا، اور پھر وہ پرسن تھا، اس نے بولا، اندر جانا ہی ہے، یہ وہی ہے۔ اچھا، یہ وہی ہیں۔ اچھا، یہ رینٹ پہ دیتے ہیں، اسی لیے۔ بھئی ایک یہاں، یہ کون سی ہے؟ رائل؟ بینٹلی اور پھر یہ رولز رائس۔ بینٹلی، رولز رائس، ہاں۔ اوئے ہوئے ہوئے، رک جاؤ، رک جاؤ، گاڑی آ رہی ہے، گاڑیاں چلی جائیں، پھر ہم روڈ کراس کریں گے اور پھر ہم جائیں گے برکت پہ۔ اب تقریباً پہنچ گئے۔ چلو بھئی، وہ نہیں آج کھڑے ہوئے، وہ جو شوگر کین والے انکل؟ کھڑے ہیں؟ ادھر۔ ادھر ہیں، چلو چلتے ہیں، دیکھتے ہیں۔ برکت Food store. برکت فوڈ سٹور پہ پہنچ گئے ہیں بھئی ہم لوگ، میں اور رافع پہنچ گئے ہیں۔ رافع، آرام سے چلنا، یہ فرش تھوڑا گیلا ہے، مجھے لگتا ہے یہاں سے کچھ گر گیا نیچے۔ ہاں بھئی۔ اور نہیں، میرے پاس ہے یہ۔ ہے؟ یا۔ دیکھو، چلی ملی ہے؟ چلی ملی، چلی ملی۔ نہیں ہے؟ اچھا، وہ جو مصطفیٰ کھاتا ہے، مصطفیٰ کیا کھاتا ہے، وہ لے لو اس کے لیے۔ وہ جو ہوتا ہے نا، یا لالیز۔ وہ کھاتا ہے نا ایک جو کولا والی۔ ڈھونڈو اس کو، کون سی ہے۔ اج وی اسیں آئے آں مصطفیٰ واسطے لین واسطے کینڈیز۔ مصطفیٰ نال ہوندا سی جدوں رافع وی لے کے آندی سی، مصطفیٰ ایتھوں آ کے کینڈیز لیندا سی۔ آج ہم اسپیشلی مصطفیٰ کے لیے آئے ہیں، ہم اس کے لیے کینڈیز لینے۔ چلو لے لو پھر آپ کولڈ ڈرنک جو تسیں لینی لے لو۔ بھئی مصطفیٰ واسطے اسیں آئے ساں اینی دور واک کردے، اسیں دونوں جنے خوار، دو خوار گھروں نکلے سن کہ مصطفیٰ دی فیورٹ اسیں کینڈیز لے لئیے، پر اوہ رافع کہہ رہے آ کہ اوہ ہے ہی نہیں۔ سارے اسیں چیک کیتا پر نہیں ملا۔ رافع، چلو آپ پھر کولڈ ڈرنک لے لو کوئی، جو بھی آپ نے لینی ہے ان میں سے، اتنی ساری ہیں، ان میں سے کچھ تو لو۔ سوپ دیکھو، چھوٹی چھوٹی ٹکیاں پئیاں نیں۔ میرے کول تاں پڑھیا نہیں جا رہیا، رافع کولوں پڑھوایا، رافع کہہ رہیا سوپ ہے۔ ایسا لگ رہا ہے کوئی چاکلیٹ نیں چھوٹے چھوٹے، لیکن چاکلیٹ نہیں ہے، یہ سوپ ہے بھئی۔ کچھ ملا؟ کیا ڈھونڈ رہے ہو آپ؟ بھائی، ہم یہ والے نہیں لے سکتے۔ تیل وچوں کنیاں ورائٹیاں پئیاں نیں، نیم کا تیل، روغن بادام، نیم آئل، کدو آئل اور کلونجی کا تیل۔ شکر پئی ہے جی، شکر دیکھ لو، دانے دار۔ گوند پئی ہے، دیکھو جی، گوند ببول۔ ایہہ وی ساری گوند دیاں قسماں پئیاں نیں ایتھے۔ اور مصالحہ جات پئے نیں۔ رافع نے وی ڈھونڈ ہی لئے جیہڑے کھاندا سی مصطفیٰ۔ اک چیز سانوں مل گئی ہے۔ اس کو کیا کہتے ہیں رافع؟ لالی پاپ۔ لالی پاپ، لالی پاپ ڈھونڈ لیا ہے۔ اور یہ ہم نے نور فاطمہ کے لیے لیے ہیں پاپڑ، ٹھیک ہے۔ اور کیا لینا رافع آپ نے؟ Oh my God, it's چنے۔ چنے لے لئے، بھجے ہوئے چنے۔ چلو وی منڈیا، اگے چل۔ اروی، اروی۔ تے ایہہ وی ہلدی، تازی ہلدی۔ خوبصورت کلر۔ سوچ رہی ہاں اروی لے لاں۔ اروی کھادے شاید مینوں 10 سال ہو گئے نیں، اس توں وی شاید زیادہ عرصہ ہو گیا۔ لیکن میں سوچ رہی ہاں کہ اج اک پا لے لواں اپنے واسطے تے میں تھوڑی جیہی پکا کے کھاواں گی۔ Oh my God. Oh my God. Oh my God. ہو گیا۔ فگ لے رہے آں جی، 3، 4، 1۔ تے اسیں تن لے لینے آں 1 پاؤنڈ دیاں، تے بس چکھنا وے۔ ٹینڈے بڑے اچھے مل گئے وی، اج بڑے دناں بعد ٹینڈے ملے نیں۔ اسیں ٹینڈے لے لئے، پا ٹینڈا چک لیا وے تے نال اسیں چک لئی میتھی تے نال اسیں تن فگ لئیاں نیں۔ بس میں ہی کھانی آں تے اپنے واسطے میں تن چک لئیاں نیں۔ کیو وچ لگ گئے آں، ہن ساڈی واری آئے گی تے اسیں جا کے پیمنٹ کراں گے۔ ہمارے وہ نا ایسے ہاتھ سے کرتے، ہاں، وہ گولا ایسے ہاتھ سے کرش کر کے، اور پھر ہم جب اسکول کی چھٹی ہوتی تھی نا، تو سامنے انکل۔ ملٹی نہیں بنانا۔ گولا گنڈے کا تو مطلب یہ ہے کہ اس میں ملٹی کلرز ہو۔ Yeah, sure. I'll put blue raspberry on the side here. چلو جی، یہ تو آج ہمارے بچپن کی ہم نے اپنی یاد جو ہے نا ایک۔ کاش میرے پاس وہ بچپن والے فلیورز بھی ہوتے، لیکن ہاں، وہ نہیں۔ فلیورز تھوڑے ڈفرنٹ ہوتے ہیں۔ ڈفرنٹ ہوتے ہیں، ہاں۔ بچپن کی یاد ہو۔ A bit of Tiger Blood as well. It's quite nice. Oh, yeah, yeah. چلو بھئی رافع، ٹیسٹ کرو، کیسا ہے؟ اچھا ہے؟ Yeah. ہم روز کھاتے تھے، اسکول سے باہر آتے تھے نا، پھر ہم روز کھاتے تھے۔ گنے دا جوس بنن لگا بھئی، تازہ تازہ گنے دا جوس۔ کیسی کیسی مشیناں آ گئیاں نیں۔ اس میں بلیک سالٹ، لیمن ڈالنا ہے؟ ڈال دی، ہاں۔ ٹھیک ہے، تھوڑی آئس بھی ڈال دو۔ ہاں، تھوڑی آئس بھی ڈال دو۔ اج صحیح معنیاں چ بچپن نوں یاد کر رہے ہاں۔ ساری چیزیں وہی مل رہی ہیں۔ یہ گنے کٹے ہوئے لاتے ہیں، خود کاٹتے ہیں آپ؟ یہ جو گنا لے کے آتے؟ تقریباً اتنا لمبا آتا ہے، فریج میں رکھنے کے لیے میں کاٹتا ہوں۔ اچھا، اچھا، فریج میں خود سے کاٹتے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، ایزی ہو جاتا ہے نا۔ ہاں۔ بھائی صاحب دسدے پئے نیں کہ برازیل دا گنا وی اور خاصا مٹھا ہوندا وے اور بہت مزیدار ایہدا جوس نکلے گا۔ ایہناں نے ساڈے کول پچھیا سی نمبو تے کالا نمک وی پا دئیے؟ میں کہیا پا دیو بھئی جو کجھ پانا اے۔ تے اج اسیں پی رہے آں جی گنے دا رس، زبردست ٹھنڈا ٹھنڈا تے مٹھا مٹھا۔ اج ایتھے پاکستان بنا لیا سی۔ بھائی صاحب نے سانوں دسیا کہ اسیں جہلم دے آں۔ میں ایہناں کول پچھیا تے ایہناں نے کہیا جہلم دے آں اسیں۔ میں کہیا فیر تے ٹھیک اے، فیر اسیں تے پنجابی بول سکدے آں آرام دے نال۔ تے پنجابی بولن واسطے بندہ لبھنا پیندا وے۔ کافی سٹرانگ ہوندا اے، زیادہ نہیں پائی دا۔ نہیں، کالا نمک تے بہت اچھی چیز اے۔ جی۔ بہت زبردست اے کہ ہاضمہ وی کردا وے، بہت اچھا اے۔ بالکل۔ جزاک اللہ خیر، بہت شکریہ، thank you. جی، تہاڈا بہت بہت شکریہ۔ تہاڈا شکریہ، تسیں آئے، سانوں سپورٹ کیتا۔ ہاں، نہیں نہیں، بہت، اللہ تعالیٰ تہاڈے رزق وچ برکت پاوے۔ آمین، آمین۔ تہاڈے کاروبار چ برکت پاوے۔ آمین۔ تے اللہ پاک تہانوں بہت نوازے۔ لو بھئی، میں اور رافع، رافع دکھاؤ، آپ نے کھا لیا گولا گنڈا؟ رافع نے جب تک میرا جوس بنیا، گر گیا تھوڑا۔ اوئے ہوئے، چلو بھئی، کچھ کھایا تو ہے نا؟ ہاں، چلو بھئی، ایک سائیڈ پہ ہو جاؤ، ایک سائیڈ پہ ہو جاؤ۔ میں اور رافع نے گولا گنڈا لیا اور میں لیا جی گنے دا رس، زبردست گنے دا رس۔ واہ بھئی واہ، مزہ آ گیا۔ بڑے دناں بعد پیتا اسیں گنے دا رس، تے اپنے بچپن دے دن یاد آ گئے۔ یہ بہت ہی مزیدار۔ رافع، آج تمہارا دن بہت اچھا نکلا ہے نا؟ آج ہم نے گنے کا رس بھی پیا ہے اور ہم نے گولا گنڈا بھی لیا ہے، ہم نے ٹینڈے بھی لے لیے۔ اسی تے سب توں وڈی گل ایہہ خوشی ہوئی ہے، سانوں ٹینڈے مل گئے نیں اج۔ بڑا عرصہ ہو گیا سی ٹینڈے کھادے۔ فیر میں جیہڑا نا اروی دا ارادہ ترک کر دتا جدوں مینوں ٹینڈے چنگے مل گئے نا۔ رافع پکڑنا۔ اچھا، یہاں سے تو دیکھتے ہیں نا، ایک منٹ، وہاں اس سائیڈ پہ چل کے کھڑے ہوں۔ ادھر ہی ویٹ کرو۔ ادھر ہی ویٹ کریں، اچھا۔ اس سائیڈ سے۔ رافع کے پاپا نے کہا ہے کہ بھئی ہم لینے کے لیے آ رہے ہیں آپ کو، آپ یہاں پہ ویٹ کریں، ورنہ اسی پیدل پیدل ہی چلے جانا سی۔ اس سائیڈ پہ کھڑے ہو جاؤ، ادھر ہی سائیڈ پہ ہی ہو جاؤ، آئیں گے پاپا جس طرف بھی، پھر ہم چلے جائیں گے، ٹھیک ہے نا؟ تے بھئی اسی اج لے لئے نیں ٹینڈے تے اسی لے لئے، فگ وی لئی، بڑا مزہ آیا۔ مصطفیٰ واسطے اسی جو لینا آئے ساں، اک چیز مل گئی سانوں، باقی دوسری کینڈیز سانوں نہیں ملیاں۔ تے چلو جی ٹھیک ہے، چلو اس سائیڈ پہ کھڑے ہوتے ہیں، ٹھیک ہے نا؟ چلو آ جاؤ، روڈ کراس کر لیتے ہیں۔ اب اس طرف ٹریفک نہیں ہے تو ہم لوگ روڈ کراس کر کے ادھر کھڑے ہو جاتے ہیں ایک سائیڈ پہ۔ اوئے ہوئے ہوئے، مزہ آ گیا بھائی۔ واقعی اوہناں نے کہیا سی کہ بڑا برازیل دا گنا وے اور بڑا مٹھا وے۔ اینی ایہدے چ مٹھاس ہے، گنے دا رس تے خیر ہوندا ہی مٹھا وے، لیکن جو اوہناں نے کہیا سی نا بھائی صاحب نے، گل بالکل ٹھیک کہی کہ گنا انتہا دا مٹھا وے، ایسا اندر ٹھنڈو ٹھنڈو ٹھار ہو گیا وے تے بڑا مزہ آ رہیا وے۔ چلو جی، فیر تہاڈے نال ملدے آں، گھر پہنچ رہے آں، تہانوں ملدے آں۔ اسی ہن ویٹنگ چ کھڑے آں۔ رافع، اللہ حافظ سب کو کر دو۔ اللہ حافظ۔ رب رکھا۔ ہیں؟ میں سوچی تھی اللہ حافظ تیرا۔ کیسا رافع، کیسا گولا گنڈا کیسا تھا؟ گڈ۔ اچھا تھا؟ اس کو آپ لوگ کیا کہتے ہو؟ ہم تو کہتے تھے گولا گنڈا، اور آپ کیا کہتے ہو؟ سنو کون۔ سنو کون۔ لو بھائی، جے تسی انگلش چ بولو گے تے سنو کون، تے اسی کہندے ساں گولا گنڈا۔ دیسی لوگ گولا گنڈا۔ دیسی لوگ کہندے نیں گولا گنڈا۔ سمجھیا منڈیا؟ نہیں۔ تے گرین کلر دی گاڑی بڑی زبردست ہے، کلر بڑا اچھا ہے۔ رافع، کون سی گاڑی ہے یہ؟ BMW۔ BMW ہے بھائی، زبردست کلر اچھا ہے نا۔ لاہور قلعہ توں باہر کھڑے آں جی اسی۔ رافع گڈی چ بیٹھا وے تے میں وی بیٹھی آں، ویٹ کر رہے آں۔ کھانا لین اندر گئے نیں۔ لاہور قلعہ دا کھانا ساڈا فیورٹ کھانا ہوندا وے تے اسی اکثر کھانے آں۔ تے بس کھانا آئے گا تے جاواں گے گھر۔ اج دا دن بڑا اچھا ساڈا گزریا کہ اسی خوب، میں رافع نے بڑی مٹر گشت جیہنوں کہندے نیں نا، اوہ اسی کیتی روڈ دے اپر اور موسم دا فائدہ، پورا پورا فائدہ اسی چکیا۔ گھر پہنچ گئے تے اسی گنے دے رس دا جیہڑا وے ایہدے وچ بن وچ پا رہے آں۔ چلو جی۔